محبتاں نے اور ماں جڑی ہے ماں وہ تے ہوندی ہی ماں ہے اللہ ذو جلال دی قسم ہے ماں دی ممتا کے جذبات اللہ ذو جلال نے ایسیاں تاراں فٹ کر دیتیاں نے ایسیاں تاراں فٹ کر دیتیاں نے وہ ماں تے جانور دی بھی ہوئے اپنا آپ قربان کر دیندی ہے اپنی اولاد دی خاطر اللہ اکبر کبیرہ ایک ایسیاں محبتاں نے کسی ماں دے سامنے او دا بیٹا پانی دے اندر گر جائے اللہ دی قسم ہے دنیا دی کوئی ماں ایسی ہوئے جڑی اپنی جان دی پرواہ کر دے انہوں مردیاں ہوئے دیکھ لوے ایکو رشتہ ماں دا ایسا ہے اللہ اکبر جڑی دیوانی ہو جاندی ہے جڑی پاگل ہو جاندی ہے اپنی اولاد دے پیچھے اور دنیا دے اندر زندگی گزارنے والوں دنیا دے اوپر جڑا بھی بندہ اپنی بدماشی کا آغاز کردا ہے وہ سب تو پہلے ماں دی توہین تو آغاز کردا ہے والدین دی توہین کردا ہے پھر جناب معاشرے دا بدترین انسان بندہ چلا جاندا ہے اج زبان طرح دیاں کرنا ہے اس ماں دے اگے اپنی زبان چلانا ہے اللہ اکبر کبیرہ جے قدماں دے تھلے جلال نے جنتاں رکھ دیاں وہ جی دعاواں نے بڑے بڑے زمین بوس لوگاں آسمان دیاں بلندیاں تے پہنچا دیتا اللہ اکبر کبیرہ وہ ماں اتنیاں عظمتاں والی تائیں تے جناب عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ دے کولوں ایک بندے نے کہا سی میرے کولوں قتل ہو گیا ہے میری کوئی تلافی فرمایا تیری ماں ہے کہ نہیں ہے کہنے لگے جی وہ تے فوت ہو گئی ہے اللہ اکبر فرمایا پھر جا اللہ کرو معافیاں مانگدا رہے شاید اللہ تیرے گناہوں کو معاف کر دے سوال کرنے والے نے سوال کر دیتا کہ تسی ماں دا ذکر کیوں لے کے آئے فرمایا ماں دے نال حسن سلوک اور ماں دیاں دعاواں لوگاں نوں تار کے رکھ دیندیاں نے اللہ نے اتنیاں طاقتاں رکھیاں نے اللہ اکبر کبیرہ دنیا دے اوپر ہر کسی دی محبت مفاد دے نال جڑی ہوئی ہے کیا دیکھیا کر اپنی ماں دیکھیا کر جڑی سردیاں دی ٹھٹھردیاں راتاں دے اوپر تیری پیشاب کرنے والی جگہ تے آپ لیٹ جائے تینوں اپنے سینے تے لٹا لوے اللہ اکبر کبیرہ تیرے پیر چ کنڈا چبے اودی درد ماں اپنے دل دے اندر محسوس کرے اوے تیرا باپ دنیا تو چلا جائے اگر ماں دی زندگی دے اندر اللہ دی قسم مان لو لوکاں دے گھراں دے اندر نوکریاں شروع کر دوے شہزادیاں جیسی زندگی گزارنے والی بادشاہیاں کرنے والی اپنے خاوند دی زندگی دے اندر اپنی اولاد دی خاطر گلیاں دا ککھ بنن تے بھی مجبور ہو جاندی ہے لوکاں دے برتن صاف کرن واسطے بھی تیار ہو جاندی ہے اللہ اکبر کبیرہ کون ایک ماں تو علاوہ اتنی محبتاں کرنے والا کون ہے اللہ اکبر اللہ دی قسم ہے لوگوں اگر دنیا تے کامیابی چاہندے ہو اپنی ماں دے کولوں دعاواں لے لو کیونکہ کہن والے نے اسے واسطے بڑی پیاری بات کیتی ہے عظمتاں کی سناواں ماں دیاں عظمتاں کی سناواں ماں دیاں تار دندیاں نے دعاواں ذرا ماں دا لفظ محبت دے نال سارے بولو تاکہ منہ وچ ٹھنڈ پہ جائے سینے وچ ٹھنڈ پہ جائے دل نوں سکون محسوس ہو جائے تار دندیاں نے ماں دیاں کوئی زبان خاموش نہیں رہنی چاہیے اللہ دی قسم ہے پکی گل جے تار دنیا نے دعاواں ماں دیاں لال پیارا جب تک گھر نہیں آمدا رین بوئے نگاواں ماں دیاں رین بوئے اللہ دی قسم ہے اوناٹ والے میں تے تجربے کر کے ویکھے نے 1 بج جائے 2 بج جائے
اگوں ماں دی ذات ایسی ہے کہ ہر وقت ہی بس رین بوئے تے نگاواں ماں دیاں رو پے پیارے خاتم الانبیاء یاد جد آیاں یاد جد آیاں وفاواں ماں دیاں یاد جد آیاں وفاواں ماں دیاں سخت گرمی تیرا وچ بوٹا بوڑدا ٹھنڈیاں ٹھنڈیاں نے ٹھنڈیاں ٹھنڈیاں نے جی چھاواں ماں دیاں ووصينا الإنسان بوالديه إحسانا حملته أمه كرها ووضعته كرها وحمله وفصاله 30 شهرا اللہ اکبر حضرات ماں دی ممتا دے جذبات نے آپ میں تیرے سامنے ایک بات بیان کرنی چاہ رہے ہیں ماں دی ممتا دے جذبات کو سامنے رکھ کے کہ اللہ نے دل دے اندر کیڑیاں رحمتاں کیڑیاں محبتاں بھر دیتیاں نے پوری دنیا دے اندر ایک دن ماواں دا منایا جاندا ہے حکومتاں دی طرفوں جنوں کیا جاندا ہے مدرس ڈے مدرس ڈے دے نام تے اللہ اکبر ایک کیڑی ماں دے نام تے ذرا توجہ کرنا جاوید چودھری نے اپنے کالم دے اندر یہ بات لکھی تے ہلا کے رکھ دیتا کہندا ہے جناب لندن دے اندر امریکہ دے اندر ایک ماں ہے اللہ جلال نے انہوں بیٹا دیتا ہے ایک بیٹا ہے تے وہ اپنے بیٹے دے نال بڑی محبت کر دیئے بڑیاں محبتاں کر دیئے اپنے بیٹے دے نال سب کچھ نچھاور کر دیندی ہے قربان ہون تک چلی جاندی ہے لیکن انہا بیٹا اپنی ماں دے نال نفرت کردا ہے اپنی ماں نو چنگا نہیں سمجھدا نفرت کرنے دی وجہ کی ہے دی ماں نو ایک اک تو نظر نہیں آندا ایک اک تو کہانی ہے اللہ اکبر اپنی ماں دے نال جدوں سکول چھڈن واسطے جاندی ہے یہ اپنی ماں دے کولوں ہاتھ چھڑا کے الگ چلدا ہے ماں دے نال چلنا پسند نہیں کردا کدی کدی اپنے گھر دے اندر آ کے کہندا ہے اے میری امی اگر اتنی بدصورت سے تے پھر مینوں جنم کیوں دیتا سی تیری وجہ تو میری کلاس دے بچے میرے نال مذاق کر دے نے اے ویکھو اے او دا پتر ہے جڑی جناب ایک اک تو کہانی ہے اللہ اکبر میرے کولوں ایک گلاں برداشت نہیں ہوندیاں اے میری امی تو میرے نال جایا نہ کر اللہ دی قسم امنا لفظاں نے ماں دے سینے نو چیر کے رکھ دیتا لیکن وہ پھر بھی مسکرا کے اپنے بیٹے دی بات نو ٹال دیندی ہے وقت گزرتا گیا اے جوان ہو گیا جس وقت اے جوان ہویا اپنی ماں نو چھڑ کے دیہات دے اندر اے نیو یارک دے اندر چلا گیا شہر دے اندر چلا گیا انہوں ایک نوکری مل گئی انہیں شادی بھی اپنی مرضی دی کر لئی اس تو بعد کدی اپنی ماں نو ملن واسطے نہیں آیا ماں دا پتہ لین واسطے نہیں آیا کتنا حالات دے اندر گزر رہی ہے دی ماں کدی انہیں پوچھنا تک دوبارہ نہیں کیتا اللہ اکبر اے اناٹ والے ایک دن ایسا آیا ادھا دروازہ کھٹ گیا ادھے بیٹے نے دوڑتے ہوئے دروازے تے گئے جس وقت جناب انہوں نے دروازہ کھولیا چیخا مار دے ہوئے واپس آ گئے آپ نے حیران ہو کے پوچھیا پتر کی گل بن گئی اس طرح کیوں آئے ہو اللہ کہتے کہنے لگے ساڑھے دروازے تے کوئی بڑی ہی بدصورت عورت کھڑی ہے پتہ نہیں کوئی چڑیر لگ دیئے باپ جلدی دینا دروازے تے گیا ہے انہیں جا کے جدوں دیکھے آپ بدصورت عورت کوئی غیر مری مخلوق نہیں سی بلکہ ایدی ماں سی ایدی حقیقی ماں سی جنہیں چھڑ کے آ گیا سی وہ جدائیاں دی وجہ تو اور بڑھاپے دی وجہ تو ایدے چہرے دیاں سلوٹاں جیڑیاں نے انہوں مزید انہوں بدصورت بنا دیتا ہے اللہ اکبر جس وقت ایدی نظر پئی ہے اپنی ماں دے چہرے تے ادھر رنگ کی بدل گیا ہے اسے دے اندر آ گیا ہے کہندا میں تیرے کو جان چھڑا کے آیا سی تو ایتھے بھی میرے مگر آ گئی ہے جدوں مقدر سو جان
جدوں نصیب مارے جان اللہ اکبر انہاں تو ایتھے بھی میرے پیچھے آ گئی ہے میری اولاد تیرے کولوں ڈردی ہے خبردار چلی جا اج تو بعد ایتھے نہ آئی ایتھے کیویں پہنچ گئی ہے تو تے ماں جڑی ہے اکھاں دے وچ آنسو لے کے رو کے کہن لگی او پتر میں تیرے کول رہن واسطے نہیں آئی میں تیرے کولوں کچھ منگن واسطے نہیں آئی اج ماں دی ممتا دے جذبات اتنے لبریز ہو گئے اتنی ماں بے صبری ہو گئی کہ صبر دیاں ساریاں حدیں ٹوٹ گئیاں اے میرے پتر میں صرف تینوں اپنے سینے دے نال لگانا چاہنی ہاں اللہ اکبر اپنے پوتریاں دے سر تے پیار دینا چاہنی ہاں تیرے نال میں وعدہ کرنی ہاں تیرے دروازے دے اندر قدم نہیں رکھاں گی ایتھوں واپس مڑ کے چلی جاواں گی اللہ اکبر انہیں کیا خبردار اگر میرے قریب اپنا ہاتھ بھی کیتا لیکن ماں نے جذبات دے اندر آ کے جدوں قریب ہوئی ہے انہیں دھکا ماریا ہے اپنی کمزور ماں نوں جڑی جناب زمین دے اوپر گر گئی ہے انہیں جلدی دے نال اپنا دروازہ بند کر لیا ہے پتہ نہیں کتنی دیر تک اوتھے بیٹھی روندی رہی آنسو بہاندی رہی اسی طرح واپس مڑ کے چلی گئی حضرات میں اے بات دس رہا یہ نہ سمجھیا کہ کسی غیر ملک دی بات دس رہا ہے تو اس ملک کے اندر رہ رہا ہے کہ جتھے آئے روز اولڈ ہوم بنتے جا رہے ہیں اللہ اکبر بڑے بڑے شہراں دے اندر اے یورپ دی ماری ہوئی قوم اج اللہ دی قسم ہے اسی بھی اپنے والدین نو اپنے واسطے بوجھ تصور کر لیا ہے اللہ اکبر وہ جنہاں نوں تو بوجھ تصور کرنا ہے تینوں پتہ ہی نہیں کہ تیری خیر انہاں دے قدماں دے وچ وہ تیریاں ترقیاں تیریاں کامیابیاں انہاں دے پیراں دے تھلے نے لیکن تو اپنی کامیابیاں نوں دھکے دے کے اپنے گھراں تو باہر کڈ دینا ہے اے روندی روندی واپس چلی گئی ایک دن ہور ہویا ایدا دروازہ پھر کھٹ گیا اج جا کے نے دروازہ آپ کھولیا جدوں میں دیکھیا سامنے دی ماں نہیں سی بلکہ اے میونسپل کمیٹیاں جڑیاں بڑیاں ہوندیاں نے ساڈے علاقے دیاں اس طرح دی کمیٹی دے چند کارندے افراد سن وہ سامنے کھڑے سی کیویں آئے ہو انہوں نے ایک لیٹر اگے کر دیتا کہنے لگے فلاں جگہ تے تیری ماں دنیا تو چلی گئی ہے تیری ماں دنیا تو چلی گئی ہے فوت ہو گئی ہے بس یہ دے کفن دفن دے انتظام کر دیتے نے جان لگیاں وصیت دے طور تے خط ساڈے حوالے کر گئی سی کہ میرے پتر نوں دے دے آجے اسی او امانت تیرے کول لے کے آئے ہاں میں اوتے کھڑوتے آئی اس خط نوں کھولیا تے پڑھنا شروع کر دیتا ایدی ماں نے اوتے جڑے لفظ لکھے سن اللہ اکبر انہاں نوں پڑھ کے اج بھی گلیاں دے اندر روندا پھردا ہے اور ماں دے نام دی این جی او قائم کیتی ہے اور مدرس ڈے منائے جا رہے ہیں اللہ اکبر کبیرہ ماں نے لکھیا کی سی کہ میرے پتر تو ساری زندگی میرے کولوں نفرت کرتا رہا کس وجہ تو نفرت کرتا رہا کہ مینوں ایک اگ تو نظر نہیں سی آوندا اللہ اکبر میں ایک اگ تو کانی سا اے میرے پتر میں تیرے کولوں معافی منگنی ہاں کہ میں ایک اچھی ماں بن کے تینوں دکھا نہ سکی میں ساری زندگی تیرے دھکے تیریاں جدائیاں تیریاں نفرتاں نوں برداشت کیتا لیکن میں کدی تینوں دسیا ہی نہیں کہ میں کہانی کیویں ہوئی تو کدی میرے کولوں پوچھیا ہی نہیں اللہ اکبر کبیرہ او میرے پترا اج میں مرن لگیا تینوں دس کے جا رہی ہاں کہ تو اجے چھوٹا جہا سی تو میرا اکلوتا بیٹا سی تے سارا جہان ہی میرے واسطے تو سے وہ تینوں دیکھ کے تے میرے واسطے دنیا روشن ہو جاندی سی او میرے پتر میری ساریاں امیداں اور خوشیاں کا مرکز صرف تیری ذات سی او میرے پتر ایک دن ایسا ہویا کہ چلدیاں تینوں ٹھڈا آ گیا تو زمین تے گریا ایک کل پیا سی جڑا سکہ تیری اکھ دے اندر لگیا تیری اکھ ضائع ہو گئی اللہ اکبر کبیرہ تو تیری اکھ جدوں ضائع ہو گئی اللہ دی قسم ہے تیری ماں اس منظر نو برداشت نہ کر سکی اس بات نو تیری ماں برداشت نہ کر سکی میں ہسپتالاں دے ہسپتال چھان مارے میں ڈاکٹراں دے ترلے کر لے
کہ اللہ دا واسطہ ہے میرے پتر دی بنائی کسے طریقے نال واپس آ جائے. پھر ایک جگہ تے میری جمع پونجی لین تو بعد انہوں نے کیا کہ ایک بندہ زندہ اپنی کوئی اکھ دے دوے تے دے وچ لگائی جا سکتی ہے. اللہ دی قسم ہے او میرے پترا جدوں میں اینی گل سنی ایک لمحے دا انتظار نہیں کیتا, ایک لمحے دا انتظار نہیں کیتا. میں کہ تسی اکھ دی بات کر دے ہو, میں تے اپنی جان بھی اپنے پتر دے اوتے نچھاور کر دواں. اللہ اکبر. میری اکھ لے کے انہوں نے تیری جناب اکھ نو درست کر دیتا, اس جگہ تے لگا دی تھی. اور ایک طریقہ اور بھی کئی ملکوں دے اندر جا چکے آئے. حضرات ذرا غور کرنا, اے میرے بیٹے میں ایک اکھ تو کہانی ہو گئی, تو ساری زندگی اس وجہ تو میرے نال نفرت کرتا رہا, لیکن میں تینوں دسنا بھی گوارا نہیں کیتا کہ کتے میرے پتر دا دل زخمی نہ ہو جائے. میں سب دکھ اٹھا لے, سارے تانے برداشت کر لے, میں جدائیاں برداشت کر لیاں. اور تو کی سمجھیا سی کہ تو میں نو چھڑ کے آ گیا سے میں اپنی زندگی گزار دی رہی ہوا کی نہیں. او پتر تینوں پتہ ہی نہیں کہ تیری او وردی سکول والی جڑی تو گھر دے اندر چھڑ کے آیا سی, تیری ماں ہر روز انہوں اپنے ہتھاں دے نال دھوندی سی, انہوں استری کر دی سی, پھر انہوں سامنے لٹکا کے سارا دن دے سامنے بیٹھی رہی سی. اے میرے پتر میں مزدوریاں کر کے پیسے جمع کر دی سا, ایک ہفتے تو بعد میں نیو یارک دے اندر آ کے فلاں جگہ تے چھپ کے کھڑی ہو جانی سا. جدوں تیرا دفتر جان دا ٹائم ہوندا سی میں ایک نظر تینوں دیکھ لیندی سا تے میرے دل نو قرار مل جاندا سی, میرے دل نو سکون مل جاندا سی. اللہ اکبر. پھر میں واپس چلی جانی سا. اس دن میں بے قرار ہو گئی, میرے ضبط دے بندن ٹوٹ گئے, میں صرف تیرے جسم نو چھونا چاہ رہی سا کہ شاید میرے دل نو قرار مل جائے. لیکن میرے پتر جس وقت تو میں نو دھکا ماریا, اللہ دی قسم ہے ساریاں امیدیں دم توڑ گئیاں, میرا دل زخمی ہو گیا, پاش پاش ہو گیا. میں اللہ ذوالجلال نو یہ بات کہہ دی تھی, اللہ اور دنیا دے اوپر میرے زندہ رحم دا کوئی کم نہیں, اللہ میرے پتر نو میریاں لوڑا نہیں. اللہ اکبر. میرے واسطے اندھیرے ہی اندھیرے نے, اندھیرے ہی اندھیرے نے. او میرے پتر اور میں دنیا تو جان لگی تینوں یہ ساری گل دس کے جا رہی ہوں کہ تو میرے کو نفرت کرتا رہے بدصورتی دی وجہ تو. میں تینوں یہ بات دس کے جا رہی ہوں کہ کدی بھی اپنی ماں نو بدصورت سمجھ کے او دے کولوں نفرت نہ کرے آجے, کیونکہ اللہ دی قسم او لوگوں ماں بدصورت تے ہو سکتی ہے لیکن اپنی اولاد دے حق دے اندر بری نہیں ہو سکتی, بری نہیں ہو سکتی. ماں نالوں ود محبتاں کرنے والا کوئی نہیں ہو سکتا. ایک خط پڑھے آئے چیخا مارن لگ پیا, ہن روندا ہے, ہن اپنی ماں نو لبدا ہے, لیکن جدوں دنیا تو چلا جائے کوئی او کتھوں واپس آندا ہے. او میرے مسلمان بھائیو, اللہ اکبر. تائیں تے میں عرض کیتا ہے میں اس بات دا سبق دے کے جا رہے ہیں, ایک نسخہ دے کے جا رہے ہیں کہ والدین دے نال عزت کرنا اگر دنیا دے اوپر کسی انسان دی عزت دے اندر اضافہ ہو رہا ہے او دے پوچھن تو بغیر ہی سمجھ لیا جے کہ دے پیچھے ماپیاں دیاں دعاواں نے. اور جڑا بندہ دنیا تے ذلیل ہو رہا ہے او دے کولوں پوچھن دیاں لوڑاں نہیں, سمجھ لیا جے کہ اے ماپیاں کولوں دعا نہیں لے سکیا. اللہ اکبر. رب العالمین نے اتنے زبردست الفاظ استعمال کر دیتے کہ کوئی گنجائش ہی باقی نہیں رہ گئی. اور دسو دنیا دے اوپر کون ماں نالوں ود پیار کرنے والا؟ ماں ایک باغ بہشت دا بوٹا تے جی دی ٹھنڈی اوے ٹھنڈی چھاں ماں اب دستا
کل کے بعد لکھیے کہ جدو ماں تھلے ہوتی سی کمرے دے اندر تے چھت تے نہیں سن چڑھدے کتے ماں دی توہین نہ ہو جائے، ماں دی توہین نہ ہو جائے۔ اس واسطے آؤ میرے بھائیو، اس معاشرے دے اندر زندگی گزار رہے ہیں، اللہ دی قسم ہے کئی کامیابیاں بندے دی جیب دے وچ ہوندیاں نے لیکن بندہ در در تے انہاں نوں لبدا پھردا ہے۔ اوے گھر دے وچ عزتاں اور کامیابیاں نوں چھڈ کے باہر تلاش کرنے والو، وقت کا پہیہ گھومتا جا رہا ہے، وقت کا پہیہ گھومتا جا رہا ہے۔ مٹے نامیوں کے نشان کیسے کیسے، مکی ہو گئے نامکاں کیسے کیسے، زمین کھا گئی آسماں کیسے کیسے، جگہ دل لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے۔ اور نواب امیر محمد خان سینا، نواب آف آباد